آندی پئی سمجھ توجہ کریا ہے نبی دے بعد صدیق دا صدیق دے بعد شہداء دا تساں مینوں دسو حضرت عمر شہیدن کے کوئی نہ علی شہیدن کے کوئی نہ عثمان شہیدن کے کوئی نہ اللہ فرماندا ہے اے شہیداں دا کوٹھا تا ہکو پر صدیق دا کوٹھا وکھرا ہے جویں محمد دا کوٹھا وکھرا ہے محمد کریم دا کوٹھا بھی وکھرا صدیق دا بھی وکھرا صدیق تے اس واسطے شہادت نہیں اللہ پاک دتی تاکہ نبوت نہ نکھر نہ ونجے شہیداں دے تریے کوٹھے چ نہ ونجے اللہ پاک نے جویں تلوار محمد تو دور رکھی ہے انہیں صدیق تو دور رکھی ہے تاکہ نبوت تے صداقت دیاں سرحداں ٹوٹ نہ ونجن شہید تتا ہے جنے رل کے ایک کوٹھے چ گزارا کر سکدے مگر صدیق دے کوٹھے چ یا تا نبی گزارا کر سکدا ہے نبوت دے پیچھے یا تا صدیق گزارا کر سکدا ہے اللہ پاک نے جدا کٹھا بیان کیتا ہے ترائے شہید ایک پاسے ہو ونجن تاویں صدیق دی کوٹھی چاون دی طاقت نہیں رکھدے کچھ ہو رہے ضرور اللہ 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 دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تسلیما کثیرا کثیرا فرماندے ہیں او لوگو لا تعذونی فی اصحابی او لوگو کہڑے لوگ اوے جڑے محمد دی سنگت وچ رہن والے کہڑے لوگ اوے جیندا نا حضرت عمر بھی ہوے عثمان بھی ہوے علی بھی ہوے اشرا مبشرہ بھی ہوے حضرت سائر صحابہ بھی ہوے اتنے صحابی محمد پاک دے بخاری شریف دی حدیث ہے ابی ابن کعب دی حدیث ہے او فرماندے والمسلمون یومئذ کتنی تعداد وچ مسلمان ہن اس جنگ دے وچ کتنے ان لا یحصرہم کتاب حافظ ساری کائنات دیاں گینا کرن والا کوئی حافظ بھی لکھن بویا تاویں اودیاں کلماں تک کھچ ونجے نا ہاتھ تا تھک ونجے نا پر محمد دے صحابیاں دی گنتی کوئی کر نہیں سکدا اللہ اتنے صحابہ کرام دے اندر اللہ پاک دے پیغمبر فرماندے ایھا اللہ لا تعذونی فی اصحابی او لوگو میرے صحابہ دے بارے چ مینوں ایذا نہ دتی کرو حضرت عمر بھی گوڈے بھرنے ڈھائے پے حضرت عثمان بھی انہاں دے پیچھے بیٹھ رہے حضرت علی بھی انہاں دے پیچھے بیٹھے ہیں اللہ دے پاک پیغمبر دا تمخر وجو تغیر وجو رسول اللہ دے پاک پیغمبر دے رخ انور دے اوتے انہوں معلوم ہوندا کندھاری انار دے دانے ٹوٹ پے اتنے غصے نال پیلا ہو گیا ہے نال ادو ودنا تائم تنفخا ادو نال رگا مبارک محمد کریم دی گردن مبارک دیاں زیادہ معلوم ہو گئیاں تڑیاں ہوئیاں غصے دی وجہ کولوں اکھاں وچ سرخی آئی اللہ دے پاک پیغمبر جڑے ویلے اعلان کر رہے ہیں صحابہ کرام جھک گئے اخیری حضرت عمر فرماندے رضیت باللہ ربا و بمحمد النبیا و بقرآن اماما اللہ دے پاک پیغمبر جویں تساں آکھو سمجھے کریے کیوں ناراضگی سڈے اتنے آئی ہے اللہ دے پاک پیغمبر فرمایا او میاں ہو تو سارے تساں میرے ساتھی ہو تو میرے سارے قریبی بھاویں کوئی کالا تے بھاویں کوئی گورا بھاویں کوئی دور دا رشتہ دار تے بھاویں کوئی نیڑے دا بھاویں کوئی وڑی دا بھاویں لڑی دا بھاویں اہل دا بھاویں خل دا بھاویں قبیلے دا بھاویں کنبے دا بھاویں روم دا بھاویں یمن دا بھاویں شام دا بھاویں عراق دا بھاویں عجم دا بھاویں کسی مقام دا میرے کول جڑے آ گئے ہو تو مینوں ڈاڈھے پیارے پر میں تانوں سارے نوں آنا اے جڑا صدیق بیٹھا ہے اے دے بارے چ کوئی گل نہ کیتی کرو ہر دیاں گلاں پچا لینا پر صدیق دے بارے چ گل میں نہیں پچا تکبیر لا تعذونی فی اصحابی محمد رسول اللہ دہن تو بھی صحابی پر محمد کریم گلاں تے برداشت کر لیندے مگر ابو بکر صدیق دیاں گلاں او دے خلاف ہویاں کیوں جو نبی پاک فرماندے ہیں ما من احد علی یدہ الا کافاتہ بہا جڑا بندہ بھی ابتداء نبوت وچ میری ہاتھ بٹائی کریندا رہیا ہے میرا تعاون کریندا رہیا ہے مینوں اللہ دی قسم ہے میں سارے دے بدلے لہا دتے مگر الا حاضر رجل اے ہکو بندہ صدیق ہے جے میرے تے احسان کیتے ہیں مینوں اللہ دی قسم ہے میں بڑا زور لایا ہے میں احساناں دا بدلہ نہیں لا سکیا اللہ نو آکھیا اللہ فرمایا میں آپ دیہاڑے قیامت دے